ایس ویلے اسی پنڈ ابدال نہر اپر چناب دے کنارے موجود ہاں تے پنڈ ابدال دی بڑی مہان شخصیت جناب چوہدری لطیف صاحب کھلوتے نیں۔ پچھے نہر دا پانی وگ رہیا اے۔ نال ایہناں دے محمد ظاہر بھٹی تے محمد شاہد بھٹی وی کھڑے نیں۔ تے جی لطیف صاحب، کی حال اے جی؟ الحمدللہ، شکر اے جی اللہ دا۔ طبیعت ٹھیک اے تہاڈی؟ بڑا کرم اے اللہ دا۔ تے جی صاحب جی، ایہہ پنڈ دے اسی جدوں چھوٹے ہوندے ہاں تے پر جوان ہوندے ہاں تے ماشاءاللہ قد کاٹھ بڑے جولی جیہے بندے سن۔ اچھا جی۔ شکر اے۔ بڑا شغل مغل۔ ہاں جی، ایتھے گزر جائے گی؟ جی، لنگھ جائے گی۔ ہاں، چلو۔ تے بڑا جناب، ایہہ پنڈ چ ایہناں دا ناں سی، ہیں جی، بڑی عزت سی۔ تے ساری عمر ایہناں محنت کیتی اے اور اپنی محنت دے سر تے جیہڑا جناب سارا سلسلہ ٹھیک ہو گیا جی۔ ایتھے ایہہ جو نہر نکلی اے، ایتھے وی کم کردے رہے جے۔ اچھا، نہر جدوں نکلی سی۔ دادے توں لا کے نا اسی جوان ہاں۔ اچھا جی۔ دادا، ہاں جی۔ بالکل، بالکل۔ بابا فضل کریم۔ بڑا دور ویکھیا جے نا۔ بڑا دور۔ ایہہ نہر وی ایہناں دا صاحب دے ہتھاں چ۔ بابے فضل کریم نے اک منڈے تے ہل رکھی ہونی کرنی۔ اچھا۔ اک ہتھ نال سائیکل چلایا ہونا کرنی۔ اللہ اکبر۔ تے ایتھوں بنوا کے کھڑ لینا۔ ہاں، بڑے ہمت والے بندے سن اوہ۔ رات نوں نا لابھاں پٹنیاں کرنیاں۔ تے اوہ تے جی اوہناں دے کم دا تے جنون ہوندا سی نا۔ بلے بلے۔ ہاں جی۔ کم دا نا، ایہہ کم، کم اور بس کم۔ اوہ جیہڑا قائد اعظم نے آکھیا کام، کام اور بس کام۔ اوہناں تے عمل کر کے وکھایا۔ اج قائد اعظم ڈے we اے، 25 دسمبر 2021۔ ہاں جی، ہاں جی۔ بہت ودھیا جی۔ تے انج کر کے بے شک لے لو، انج کر کے۔ بھا لطیف، ایس ویلے ایدھروں آ رہے سن، میرا پموالیوں جیہڑا راہ ہوندا اے۔ قبرستان توں۔ اچھا، قبرستان توں آ رہے او تسی۔ ٹھیک اے جی، ٹھیک اے۔ تے اج کل کی شغل نیں جی؟ اج کل جی ویہلے آزاد۔ بچے کوئی کم شم بچے کردے نیں، شکر الحمدللہ، ٹکر مل جاندا کھان نوں۔ تے گھر وچ کوئی ڈنگر وچھا رکھیا اے؟ کوئی شے رکھی، ڈنگر وچھا ہن سامبھیا نئیں جاندا۔ اچھا، سامبھیا نئیں جاندا۔ ہر شے رکھی ہوندی سی۔ ٹھیک اے۔ ہر شے سی جی۔ چلو جی۔ بچے نیں ملازم نیں دو، اک باہر ہوندا اے۔ اچھا۔ دو جیہڑے نیں، اک ڈیوٹی تے ہوندا اے، دو نیں، اوہ اپنے وکھ لایا نیں۔ چلو، الحمدللہ۔ اوہ اپنی محنت کردے نیں۔ الحمدللہ، الحمدللہ۔ شکر اے۔ تے ایہہ پچھے نہر وگ رہی اے تے نہاندے وی رہے او؟ بڑا۔ اودھروں چھالاں ماردے رہے آں۔ اچھا، پل توں؟ اودھروں چھال مار۔ ایدھروں پار توں ترو لار۔ ایہہ وی کم کیتا۔ اچھا۔ ہاں جی۔ بہت بہت ودھیا جی، بہت ودھیا جی۔ ٹھیک ٹھاک۔ ایہناں دے جی سارے دادے چاچے جنے وی آئے نیں، سب توں لا کے ساڈی ایہناں نوں سلام دا۔ تے چوہدری بھا کالو صاحب وی آئے نیں، ایہناں وی جوائن کر لیا اے۔ نال کھلو جاؤ تے تسی وی بھا لطیف دے۔ پابندی نئیں ہوندی گھر دے وچ۔ اچھا، پابندی کوئی نئیں سی۔ ایہہ گھر وانگوں سی جی، ایہہ ساڈا متعلق۔ تے نئیں، کنا پچھے درخت ہو گیا نا۔ ساڈے نال اینا ای پیار کردے ہن جیویں اپنے بچیاں نال پیار کردے۔ کیوں نئیں جی، ساڈے بچے آ تسی۔ ٹھیک ہو گیا جی۔ بڑا جولی جیہے اور بڑی طبیعت ہنس مکھ ہے جی۔ ماشاءاللہ۔ اچھا جی، اگے پنڈ چ شام نوں لوک اکٹھے ہوندے کردے ہن، اک تھاں بہہ کے کدی کوئی جلیبیاں کھادیاں، کوئی مطلب اودھر دوسرے اوہ دارے حقے چلانے کرنے۔ ہاں جی، ہاں، تے ہن شام نوں لوک کس طرح اکٹھے ہوندے نیں؟ اپنے اندراں چ کوئی نئیں اکٹھے ہوندے۔ اچھا، ہن اوس طرح نئیں اکٹھے ہوندے۔ تے اوہ ویسے جلیبیاں وغیرہ تے ہن وی بندیاں ہونیاں نیں؟ ہاں جی، بندیاں، اوہ لوڈے ٹھیک توں ہن میں چالو ہو جاندیاں۔ اچھا۔ ہور کوئی گھنٹے دن۔ اوہ اگے ایتھے تے اوہ بس شامو شام بس۔ شام تک؟ شام تک۔ ہن کلچر اوہ نئیں رہیا زمانہ۔ اگے اوہ پتہ جی دارے چ سارے بہندیاں نوں حقہ۔ ہاں جی۔ ہاں جی، بالکل۔ اپنا اپنا حقہ چکیا ہونا، کمیاں کی تے جٹاں کی۔ اگ دھرنی، پینا کرنا۔ سارے بھیناں بھرا اکٹھے ہونا کرنا۔ دھواں پاندے ہن رات نوں۔ ہاں جی۔ بہت ودھیا جی، بہت ودھیا جی۔ ایہہ پچھے میرا خیال جینتر دا بوٹا اے۔ ہاں جی۔ ماشاءاللہ، اچھا، ایہناں دی برادری دا وی ایتھے ناں سی۔ ہاں جی، ہاں جی۔ تے بڑا سوہنا وقت۔ بڑا جی۔ ساڈی فیملی دا بڑا تعلق سی ایہناں نال۔ کیوں نئیں جی، چلو لگ کے۔ ساریاں نال، ساریاں نال۔ تے محنت کر کے اور بڑا اک ناں سی ایہناں دا سلسلہ۔ بالکل، بالکل۔ ٹھیک ہو گیا جی۔ اچھا جی، ایہہ لینڈ سکیپ اے جی، نال ایہہ سارا مطلب بڑا خوبصورت قسم دا لینڈ سکیپ اے۔ اور ایہہ پچھے اسی ویکھ رہے آں، ون سونے نظارے نیں۔ جدوں پاکستان بنیا اودوں تسی ایویں سال کھنڈ دے ہو گئے۔ ہاں جی، اوہ چھوٹے ہوندے ہاں۔ اوہ سال کھنڈ، تہانوں نئیں پتہ ہونا۔ میں سال ایہہ نئیں پتہ، اوہ سکھاں سُکھاں بالاں نال کھیڈدے رہے آں۔ ایہہ نئیں پتہ اوہناں ناں کی نا، ساڈے کی ناں ہن اودوں۔ نالے ایہہ پنڈ تے کھتریاں دا سی نا جی؟ نئیں، سکھاں دا وی چلدا سی نال۔ نئیں۔ سکھ بڑے بھلوان سی تے کھتری جیہڑے نا، اکو گھر سی کھتری دا، جیہڑا بڑا امیر سی اوہ۔ اچھا، اچھا، اچھا۔ اوہدا ناں وجدا سی کھتری دا۔ اچھا۔ نتھو شاہ کھتری اوہنوں۔ اوہ کدی آئے نیں جی اوہناں دے؟ اک واری آیا بابا۔ سوال کرو جی اپنا۔ اک واری آیا۔ پنڈ دے بارے چ۔ اچھا۔ اچھا جی، ایہہ پنڈ جیہڑے کھتری سن، اوہ کی کاروبار کردے سن؟ اوہ جیہڑا ایہہ کھتری آ جی، ایہدا شیلر سی کدرا دے شہر دے وچ، بڑا ناں سی اوہدا۔ اوس ویلے؟ اوس ویلے۔ شیلو چولاں والا۔ اوس ویلے شیلو۔ پوری منڈی سوری۔ اوہ کھتری دا ساڈے پنڈ ناں سی ایہدا، ابدال دا کھتری۔ ہاں جی، اوس زمانے چ شیلر کوئی گھٹ ای ہوندے سن۔ ایہہ تے اسی سندے آئے آں ابدال چیمیاں دا۔ ہاں جی۔ تے اوہ جیہڑے سکھ سن، اوہ وی چیمے سن؟ ہاں، سکھ وی چیمے ہن۔ سکھ وی چیمے۔ ایہہ وی اوہناں چوں جے۔ ہاں، نہیں۔ ایہہ وی ایہناں چاچے بابے ہے جیہڑے ملک ٹوڈرا کہہ رہے سو۔ کی حال بھائی، ٹھیک ٹھاک، فرید؟ ایہناں دے ہن۔ تسیں سناؤ۔ تے جدوں ایہہ پاکستان بنیا جی، ایتھے سنیا ایدھر آ جاؤ، نال نال۔ بابیاں دا کوٹلی ہوندی سی۔ ہاں جی، ہاں جی۔ اوتھے پنڈ دا کوئی بندہ وی اک قتل ہو گیا سی، اوہ کوئی گئے سن۔ آ جاؤ ایدھر تھوڑے جیہے۔ اوہ آہ ساڈے پنڈ دا قتل ہویا سی۔ اوہ پیجو لالے ہوراں دا سی دادا جی۔ ہاں جی، دادا سی اوہناں دا۔ خان محمد۔ ہاں، خان محمد۔ اوس توں بعد ایتھے پیر جانیے وی کوئی چھ ست ایتھے وی، ہاں جی، ایتھے لڑائی سی، ساڈے جیہڑے نا بزرگ، اچھا۔ اوہناں سکھاں ماریا ایتھے۔ اوہ کنے سن بندے جیہڑے؟ اوہ سانوں ایہہ نہیں پتا کنے ہن، 10 ہن، پنج، کیوں اسی بچپن چ اودوں۔ بچپن چ۔ ایہہ ساڈے وڈیرے دسدے رہے کہ فیر ساڈی باری پئی سی، اوہناں فیر ایتھے ماریا۔ اچھا، تے اونج ویسے امن و امان رہیا ویسے زیادہ؟ ہاں جی، اوس توں بعد امن۔ ویسے کوئی لڑائی وڈی ایتھے کوئی نہیں سی؟ نہیں، نہیں، کوئی نہیں۔ ساڈے ایتھے ویکھو جی، ایہہ سائیڈ تے بڑا امن و امان رہیا۔ نہیں جی، شکر۔ ہندوستان جیہڑا نا، اوتھے بڑا جیہڑا قتلام ہویا۔ انڈین پنجاب وچ کافی گڑبڑ رہی ہے۔ اوتھے اوہدی وجہ ہے کہ ایتھے جدوں پنڈی چ ہویا نا قتلام، تے اوتھے سرکاری سطح تے ہویا۔ سرکاری کہہ لو یا اوتھے مہاراجہ پٹیالہ تے ماسٹر تارا سنگھ، ایہناں مل کے جیہڑی پلاننگ کیتی سی 4 مہینے پہلاں ای۔ اوہ سارا ویسے پہلاں دے سی کہ جیہڑے اودھر نیں۔ ماسٹر تارا سنگھ ایتھے نال وی رہندے تہاڈے، پرلے نال گھر ہے پرلے۔ آہو، اوہ وی ہے۔ اپنا ماسٹر تارا سنگھ۔ فیر کم ہو